بسم الله الرحمن الرحيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم سعید نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبح شام لکھا سعید نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبح شام لکھا بچڑا کرار داتے جایا بطولتا ہے نانے دے نقشے والا جانی رسول دا ہے بچڑا کرار داتے جایا بطولتا ہے نانے دے نقشے والا جانی رسول دا ہے نانے دے نقشے والا جانی رسول دا ہے خود ہی نبی نے رکھے آو جس دا ہے نام لکھا خود ہی نبی نے رکھے آو جس دا ہے نام لکھا علی مقام لکھا صبح شام لکھا اور آیتان دی لوری دے وے جولا جولا وے زہران آیتان دی لوری دے وے جولا جولا وے زہران دودوی جی نانو وضو کر کے پیلا وے زہران دودوی جی نانو وضو کر کے پیلا وے زہران سرتے اٹھائے سارے دکھڑے اللہ لکھا علی مقام لکھا صبح شام لکھا سعید نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبح شام لکھا اور سہرا دی گودی اندر نازاں دے نال پلیا زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا سرتے اٹھائے سارے دکھڑے اللہ لکھا علی مقام لکھا صبح شام لکھا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال سیما ویر خاتم النبیین سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ فصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو نہایتی ادب دلائق احترام دلائق اسلامی روحانی پردہ نشی میری ماں اور بہنوں اللہ رب العالمین دی ذات دا بے حد شکر کہ جس رب العالمین نے منوں اور آپنوں اپنا وقت قیمتی بڑھان دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ ساڈا آنا مل بیٹھنا قرآن و حدیث دی گفتگون و سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے انشاءاللہ میں تھوڑا زیادہ ٹائم نہیں لواں گا استاد محترم ماشاءاللہ میرے استاد نے قاری انعام اللہ عثمانی حافظہ اللہ تعالی
تشریف فرمانے انشاءاللہ استاد محترم دی موجودگی اندر تھوڑا ٹائم لاواں گے، اس تو بعد استاد محترم دا بیان ہوئے گا۔ توجہ کرنا، غور کرنا، میری دلی دعا ہے کہ جو کچھ سنیے سنائیے میرے سمیت اللہ سن سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم جس طرح میرے پیغمبر ساری کائنات تو افضل اور اعلیٰ نے، اس طرح میرے پیغمبر دا کرہنا بھی اعلیٰ، میرے پیغمبر دا اٹھنا بھی اعلیٰ، میرے نبی دا بیٹھنا بھی اعلیٰ، آپ دا چلنا بھی اعلیٰ، آپ دا لیٹنا بھی اعلیٰ، آپ سفر اندر پھر بھی اعلیٰ، آپ حضر اندر پھر بھی اعلیٰ، آپ مسجد اندر پھر بھی اعلیٰ، آپ دا خندق بھی اعلیٰ، آپ دا احد بھی اعلیٰ، آپ دا حنین بھی اعلیٰ، آپ مکے اندر پھر بھی اعلیٰ۔ جس طرح میرے پیغمبر ساری کائنات تو اعلیٰ، اس طرح میرے پیغمبر علیہ السلام دے نواسے جناب حسنین کریمین بھی اعلیٰ۔ جس طرح میرے پیغمبر ساری کائنات تو اعلیٰ، اس طرح میرے پیغمبر علیہ السلام دے تمام اصحاب بھی، اور بولو تمام صحابہ بھی۔ توجہ کرنا، غور کرنا، میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے۔ توجہ کرنا، مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحام بدر الدجا شمس الزحا خیر البراء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا نام آوے پیار دینال، محبت دینال، ادب دینال، احترام دینال درود پڑھنے سنے آوے۔ اگر میرے پیغمبر تے ایک دفعہ درود پڑھے گا اللہ تینو 10 رحمتاں عطا فرما دیں گے، اللہ تیرے 10 گناہ معاف کر دیں گے، اللہ تیرے 10 درجات بلند کر دیں گے، اللہ تیرے کمہ دے اندر آسانیاں پیدا کر دیں گے۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ فرما دینے، اے میرے پیغمبر علیہ السلام جی انہا دنیا دے اندر بسنے والے لوگاں نو اعلان کر دیا جے بے شک اللہ تعالیٰ دا ارادہ اہل بیت دے کولو غلطیاں نو دور کرندہ، اہل بیت دے کولو خطابہ نو دور کرندہ، وَيُطَّهِرَكُمْ اللہ نے اہل بیت نو غلطیاں تو پاک کر دیتے، تطہیرا بالکل پاک اور صاف کر دیتا وے۔ اور نوجوانوں تے بزرگوں میں کی کہنا چاہنا وے، میرے پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام اپنی بیٹی فاطمہ دینال کنہ پیار کریا کردے سن، میرے آقا اپنے نواسی حسنین کریمین دینال کنہ پیار کریا کردے سن، میرے پیغمبر علیہ السلام حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دینال حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دینال کنی محبت کریا کردے سن۔ توجہ کرنا، غور کرنا ہے، میرے پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر نے دعا کرو اللہ سانو مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے، اللہ سارے انو لے جائے، اللہ جڑا ہولی کہندہ ہے انو توڑ کے لے گے جب وہ اچھی آنکھوں جنہیں مکے جانا ہے کہ کرام بج کے طواف ہزارہ جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ، کرام بج کے طواف ہزارہ جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ، روح روح کے معافیاں پاواں، رو رو کے عرش ہلاواں، رو رو کے عرش ہلاواں جاواں بیت اللہ بلاوے سانو سونا اللہ۔ دعا کرو اللہ بیت اللہ دے دروازے بھی کھول دیں تے مسجد نبوی دے دروازے بھی کھول دیں۔ اللہ جنہیں اتھے آکے بیٹھے نے سارے انو اس سال حج نصیب فرما۔
میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آئے امام کائنات صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر نماز ادا کر رہے نے انج کر کے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ چلتے ہیں مسجد نبوی دے اندر آ جاندے نے میرے پیغمبر نماز ادا کر رہے نے آقا سجدے دے اندر نے جناب حسن چلدے ہیں اپنے نانے پاک دی کرتے سوار ہو جاندے نے جناب حسین آندے نے اپنے نانے پاک دی کرتے سوار ہو جاندے نے میرے پیغمبر علیہ السلام نے اپنا سجدہ دراز کر دیتا وے اور نوجوانوں تے بزرگوں خدا دی قسم میرے پیغمبر نے اپنا سجدہ نہیں توڑیا میرے پیغمبر نے حسنین کریمین نو نیچے نہیں اتاریا اور بزرگوں تے نوجوانوں اج مسجد کے اندر ایک چھوٹا بچہ آ جاوے اور شرارت کر دے وے تسی انہوں نماز بعد اندر پڑھن دین دے ہو پہلے انہوں مارنا شروع کر دین دے ہو خدا دی قسم ایک بچہ بچپن دے اندر اگر مسجد تو دور ہو گیا پوری زندگی مسجد دے اندر نہیں آوے گا میرے پیغمبر نے اپنا سجدہ دراز کر دیتا وے آقا فرماتے نے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی میرے آقا علیہ السلام نے سجدہ دراز کر دیتے تھوڑی دیر تو بعد حسنین کریمین نیچے اتر دینے میرے پیغمبر دی کر تو نیچے اتر جان دینے آقا نے اپنی نماز مکمل کی تھی میرے پیغمبر علیہ السلام دی نماز مکمل ہو تو بعد جناب حسنین کریمین مسجد نبوی دے سین دے اندر دوڑنا شروع کر دیندے نے نبیاں دے امام بھی دوڑنا شروع کر دیندے نے تنت کے جاواں قربان جاواں خدا دی قسم میں کیسا سما ہوئے گا کائنات دا پیغمبر پیچھے پیچھے چل رہا ہوئے گا جنت دے شہزادے اگے اگے چل رہے ہون گے میرے پیغمبر کدی جناب حسن نو پکڑ دینے کدی جناب حسین نو پکڑ دینے میرے پیغمبر علیہ السلام کدی جناب حسن دے پیچھے دوڑ رہے نے کدی جناب حسین دے پیچھے دوڑ رہے نے میں صدقے جاواں قربان جاواں کیسا سما ہوئے گا اور لوگوں کائنات دا پیغمبر پیچھے پیچھے دوڑ رہا ہوئے گا مسجد نبوی دا سین ہوئے گا میرے پیغمبر علیہ السلام پیچھے پیچھے دوڑ رہے نے حسنین کریمین اگے اگے دوڑ رہے نے آقا علیہ السلام نے جناب حسن نو پکڑے آوے جناب حسین نو پکڑے آوے آقا نے اپنی گود دے اندر بٹھایا وے آقا فرماندے نے اللہ سونے میں حسنین کریمین دے نال پیار کرنا وا اللہ میں انہاں دے نال محبت کرنا وا اللہ میں انہاں دے نال لگن رکھدا وا اللہ تو انہاں دے نال پیار فرماوے اللہ جڑے انہاں دے نال پیار کردے نے اللہ تو انہاں دے نال بھی پیار فرما اللہ جڑے انہاں دے نال محبت کردے نے اللہ تو انہاں دے نال بھی محبت فرما میرے پیغمبر مسجد نبوی تو باہر آئے نے آقا نے حضرت حسن نو ایک کندھے تے بٹھا لیا حضرت حسین نو ایک کندھے تے بٹھا لیا میرے پیغمبر علیہ السلام مدینے دا بازار ہے اور لوگوں کیسا سما ہوئے گا ذرا تصورات دی دنیا دے اندر آو کیسا سما ہوئے گا میرے پیغمبر علیہ السلام نے ایک سمے میرے پیغمبر علیہ السلام نے مکہ چھوڑے آوے جناب صدیق میرے پیغمبر علیہ السلام نو کندھیاں تے اٹھا کے جا رہے نے اج میرے پیغمبر نے حسنین کریمین نو اٹھایا وے آقا علیہ السلام مسجد نبی تو باہر تشریف لے آ رہے نے جناب ابو بکر دیاں نظراں پہ جاندیاں نے واہ ابو بکر تیری عظمت تو قربان جاواں واہ ابو بکر تیری شان تو قربان جاواں واہ ابو بکر تیرے مقام تو قربان جاواں میں تے انج کہاں گا ابو بکر دا چلنا بھی اللہ ابو بکر دا اٹھنا بھی اللہ ابو بکر دا بیٹھنا بھی اللہ ابو بکر دا سفر بھی اللہ ابو بکر دا حضر بھی اللہ ابو بکر مکے اندر پھر بھی اللہ ابو بکر مدینے اندر پھر بھی اللہ ابو بکر غزوہ احد دے اندر پھر بھی اللہ حنین دے اندر پھر بھی اللہ خندق دے اندر پھر بھی اللہ ابو بکر صدیق آپ بھی اللہ ابو بکر دی صدیق کائنات بھی اللہ ابو بکر صدیق آپ بھی اللہ ابو بکر دا یار عمر بھی اللہ ابو بکر صدیق آپ بھی اللہ ابو بکر دا یار عثمان بھی اللہ ابو بکر یار آپ بھی اللہ ابو بکر دا یار علی المرتضی شیر خدا حیدر کرار بھی اللہ ابو بکر آپ بھی اللہ ابو بکر دا گھرانہ بھی اللہ ابو بکر آپ بھی اللہ ابو بکر دا پیر محمد بھی بولو ابو بکر دا پیر محمد بھی
حضرت ابو بکر دیاں نظراں پہ جاندیاں نے. ایک سمائے میرے پیغمبر علیہ السلام نو حضرت ابو بکر نے اٹھایا. اج میرے پیغمبر نے حسنین کریمین نو اٹھائے. جناب ابو بکر دیاں نظراں پہ جاندیاں نے. توجہ کرنا، غور کرنا. میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آوے. امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے. توجہ کرنا آوے. میرے پیغمبر علیہ السلام مدینے دے بازار اندر جا رہے نے. نبیاں دا امام جا رہے آوے. حسنین کریمین نو قدیاں تے بٹھایا آوے. جناب صدیق دیاں نظراں پہ جاندیاں نے. حضرت صدیق مسکرا رہے نے، مسکرائی جا رہے نے. فرماندے نے سبحان اللہ سبحان اللہ. حسنین کریمین دی سواری کڈی سونی ہے. حسنین کریمین دی سواری کڈی سونی ہے. انہوں جوانوں تے بزرگوں ذرا تصورات دی دنیا دے اندر آو. کیسا سما ہوئے گا. مدینے دا بازار ہوئے گا. نبیاں دا امام ہوئے گا. حسنین کریمین قدیاں تے سوار ہون گے. میرے پیغمبر علیہ السلام نے حسنین کریمین نو قدیاں تے اٹھایا ہوئے گا. جناب صدیق دیاں نظراں پہ جاندیاں نے. صدیق فرماندے نے سبحان اللہ سبحان اللہ. حسنین کریمین دی سواری کڈی سونی ہے. جناب صدیق نو میرے پیغمبر فرماندے نے او صدیق سواری بلے تک نہ وے. اے بھی تے دیکھ سوار کڈے آلہ نے. او صدیق پیارے سواری بلے تک نے بھی تے دیکھ سوار کڈے آلہ نے. اس واسطے میں کیا کرنا ویکھے جا کے اندر بڑے بال سونے. ویکھے جا کے اندر بڑے بال سونے. نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا. ویکھے جا کے اندر بڑے بال سونے. نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا. اسواری بن جیدی نبی پاک میرے. اسواری بن جیدی نبی پاک میرے. نہیں کوئی لال علی دے لال ورگا. کاری سونے تو سونا قرآن پڑھ دن. کاری سونے تو سونا قرآن پڑھ دن. انداز ملتا نہیں حسین دے انداز ورگا. ہو کے شہید تے رتبہ بلند پایا. ہو کے شہید تے رتبہ بلند پایا. مثال ملتی نہیں حسین دی مثال ورگی. ہو کے شہید تے رتبہ بلند پایا. غازی ملتا نہیں حسین دی مثال ورگا. 72 کٹ گئے تے شکوہ نہ کرے حسین. 72 کٹ گئے تے شکوہ نہ کرے حسین. 72 کٹ گئے تے شکوہ نہ کرے حسین. صابر کوئی نہیں حسین دی مثال ورگا. جے جناب حسن او بھی آلہ تے میرے پیغمبر علیہ السلام جناب حسنین کریمین دے نال کنا پیار کرے کرتے سن. تے حسنین کریمین میرے پیغمبر دے نال کنا پیار کرتے نہیں. حضرت فاطمہ بھی میرے پیغمبر دے نال پیار کرنے والیاں. میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آوے. حسنین کریمین میرے پیغمبر دے نال محبت کرنے والے. جناب فاطمہ میرے پیغمبر دے نال پیار کرنے والی آوے. نوجوانوں تے بزرگوں میں دسنا کی چاہ رہے آوے. جناب فاطمہ میرے پیغمبر دے نال کنا پیار کریا کردیاں سن. میرے پیغمبر دے نال کنی محبت کریا کردیاں سن. میرے پیغمبر علیہ السلام دے نال کنا پیار کردیاں نے. میدان احد سج گیا. صحابہ کرام نے کافراں دے مقابلہ کیتا. صحابہ نے ڈٹ کے کافراں دا مقابلہ کیتا ہے. اللہ نے فتح نصیب کیتی ہے. صحابہ مقابلہ چھوڑ کر کے مال غنیمت اکٹھا کر رہے نے. کافراں نے اچانک حملہ کر دیتا. اچانک حملہ کر دیتا. صحابہ کو لو سملیا نہ گیا. اتنا زوردار حملہ ہویا. اتنا زوردار حملہ ہویا. میرے پیغمبر دے 70 پھل گرما گئے نے. میرے پیغمبر علیہ السلام دے 70 صحابہ شہید ہو گئے نے. میرے پیغمبر علیہ السلام زخمی ہو گئے نے. آقا علیہ السلام دے چہرے تے سٹ لگ گئی ہے. میرے پیغمبر علیہ السلام دے دندان مبارک شہید ہو گئے نے. آقا ایک کاٹی دی اندر گر جاندے نے. ایک کاٹی دی اندر میرے پیغمبر گر جاندے نے. آقا فرماندے نے اللہ سونیا ایک قوم کس طرح فلاں پائے گی جنہ اپنے نبی نو ستایا, جنہ تیرے پیغمبر نو روایا, جنہ تیرے پیغمبر تے ظلم کیتا ستم کیتا. ایک خبر پورے میدان احد دے اندر
پھیل جاندی ہے، میرے پیغمبر نو شہید کر دیتا گیا ہے، میرے پیغمبر علیہ السلام نو شہید کر دیتا گیا ہے۔ میدان احد دے اندر خبر پھیل جاندی ہے، کچھ صحابہ نے تلواراں چھڑ دتیاں، کہندے اسی لڑ کے کی کرنا ہے جے نبی پاک کی نارے۔ کچھ صحابہ نے لڑنا شروع کر دیتا وے، فرماتے نے اسی جی کے کی کرنا ہے جے نبی پاک کی نارے۔ چوبر چلدیاں چلدیاں مدینے دے اندر پہنچ جاندی ہے، میرے پیغمبر علیہ السلام دی بیٹی دے کول خبر پہنچی ہے، کسی نے آکھیا نی فاطمہ خبر آئی ہے تیرے بابا نو شہید کر دیتا گیا ہے۔ وہ بیٹیاں والیوں دیکھنا، بیٹیاں اپنے ماپیاں دے نال کتنا پیار کردیاں نے۔ جناب فاطمہ نے اپنا پردہ اٹھائے، اپنی چادر اٹھائی ہے، مدینے دیاں کچھ عورتاں نو نال لے کر کے میدان احد کی طرف چل پیندیاں نے۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ میدان احد دے اندر پہنچدیاں نے، نالے کہیں جا رہیاں نے، خیر ہوے اللہ خیر ہوے، میرے بابا دی خیر ہوے، اللہ میرے بابا تے کوئی تکلیفاں نہ آون، اللہ جنہ میرے بابا نو تکلیفاں دتیاں نے اللہ انہاں دا نیستو نابود فرما دے۔ میرے پیغمبر علیہ السلام دی بیٹی میدان احد دے اندر جناب علی المرتضی شیر خدا حیدر کرار دیاں نظراں پہ جاندیاں نے۔ حضرت علی فرماندے نے فاطمہ کدھر آئی ہے؟ حضرت فاطمہ فرماندیاں نے علی مینوں پتہ چلے آوے میرے بابا نو شہید کر دیتا گئے، علی میرے بابا دے متعلق مینوں کچھ تے دسنا۔ حضرت علی فرماندے نے فاطمہ پیغمبر علیہ السلام دے متعلق اجے تک تے کوئی خبر نہیں آئی، اجے تک تے کوئی خبر نہیں ملی۔ فرمایا علی یار رل کے میرے پیغمبر نو تلاش کرنے آئے، رل کے آقا علیہ السلام دا پتہ کرنے آئے۔ حضرت علی پیغمبر علیہ السلام دے نال پیغمبر علیہ السلام نو تلاش کر دینے، اما جی فاطمہ بھی میرے پیغمبر نو تلاش کر دیاں نے۔ او تیاں والیوں پتہ ہے نا ماپیاں تے کوئی تکلیفاں آ جاون، تیاں فوراً ماپیاں دے آ جایا کر دیاں نے۔ حضرت فاطمہ بھی تلاش کر رہیاں نے، میرے پیغمبر علیہ السلام تے اما جی فاطمہ دیاں نظراں پہ جاندیاں نے۔ آقا علیہ السلام ایک کاٹی دے اندر نے، میرے پیغمبر زخمی حالت دے اندر ہے۔ آقا علیہ السلام دے نال جناب ابو بکر نے وا ابو بکر تیری شان تو قربان جاواں، میرے پیغمبر تے سوکے دے ناول ابو بکر پھر بھی نہ لے، میرے پیغمبر تے اوکھے دے ناول ابو بکر پھر بھی نہ لے، جناب ابو بکر بھی نہ لے۔ حضرت فاطمہ نے میرے پیغمبر علیہ السلام نو انج کر کے پاچھواں دے اندر لے لیندیاں نے، آقا علیہ السلام دے گل لگ کے رونا شروع کر دیندیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام دا خون صاف کر دیاں نے۔ حضرت فاطمہ فرماندیاں نے علی جلدی آو جلدی آو، جلدی جاو جلدی جاو، پانی دا مشکیزہ لے کر کے آو، میرے باپا دا خون بند نہیں ہو رہا، میرے باپا دا خون بند نہیں ہو رہا۔ جناب علی المرتضی شیر خدا حیدر کرار پانی دا مشکیزہ لے کر کے آ جاندے نے۔ حضرت فاطمہ میرے پیغمبر دا خون صاف کر رہی نے، حضرت علی پانی بہا رہے نے، پر پیغمبر دا خون بند نہیں ہو رہا۔ نوجوانوں خدا دی قسم او بیٹی تے کی بیت رہی ہوئے گی جنہیں اپنے باپا نو زخمی حالت دے اندر ویکھیا ہوئے گا، جناب فاطمہ دے دل تے کی گزر رہی ہوئے گی، میرے پیغمبر دا خون بند نہیں ہو رہا۔ حضرت فاطمہ فرماندیاں نے علی بس کر دے بس کر دے بس کر دے، میرے پیغمبر دا خون بند نہیں ہو رہا۔ حضرت علی نے پانی بہانا بند کر دیتے، حضرت فاطمہ نے ایک پرانا ٹاٹ اٹھایا، انہوں جلا کر کے راکھ بنایا وے، اور میرے پیغمبر علیہ السلام دے زخماتے لگا دے دیاں نے، زخماتے لگا دے دیاں نے، میرے پیغمبر علیہ السلام دا خون بند ہو گیا۔ آقا علیہ السلام فرماندے نے فاطمہ اللہ تینوں سکھی رکھے، فاطمہ اللہ تیرے تے کدی تکلیفاں نہ آن دے ون، ہن میری بیٹی مدینے دے اندر چلی جا۔ حضرت فاطمہ فرماندیاں نے پیغمبر علیہ السلام جی اے کیویں ہو سکدے، فاطمہ دے باپ نو سٹاں لگیاں ہون، فاطمہ دا باپ زخمی ہووے، فاطمہ اپنے باپ نو چھوڑ کے چلی جاوے۔ لوگوں اس واسطے تے اللہ رب العالمین نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین فرماندے نے بیٹیاں تے رب دی رحمت ہویا کر دیاں نے، او بیٹیاں تو منہ پھیرن والے ہو، خدا دی قسم ہے میرے پیغمبر اپنی بیٹیاں دے نال بڑا ہی پیار کریا کرتے سن،
بڑی محبت کریا کرتے سن، اپنی بیٹیاں دے نال پیار کریا کرو۔ وہ یار اونا دے کولو پوچھو جنہ کول اولاد نہیں ہے، وہ یار گھر اندر کوئی کھیلن والا نہ ہوئے نا، بیڑا خالی ہوئے، کار خالی خالی لگ دے۔ ایک میرے بھائی نے وہ مینوں کہہ رہے سن دعا کرا دیا جی اللہ نے مینوں اولاد نہیں دیتی، اللہ مینوں اولاد دے دے۔ دعا کرو اللہ اس بھائی نوں نیک اور صالح اولاد عطا فرمائے۔ اللہ جنہ دے کول اولاد ہے انہاں نوں نیک اور صالح بنا، اللہ والدین دی اکھاں دی ٹھنڈک بنا۔ اللہ جنہ کول بیٹے نے انہاں نوں بیٹیاں عطا فرما، اور جنہ دے کول بیٹیاں نے انہاں نوں بیٹے بھی عطا فرما۔ کہ مولا بے اولادانو نیک اولاد عطا دے تو، نیک اولاد عطا دے تو، کر کے اپنیاں رحمتاں بھوٹا کرم دالا دے تو، نیک اولاد عطا دے تو، جنہ دے نہ پالنے بھاویں مالو مال نے، جنہ دے نہ پالنے بھاویں مالو مال نے، اولاد بنا برباد نے، خیر جولی وچ پا دے تو، ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو، نیک اولاد عطا دے تو، کر تیرے وچ تھوڑنا خالی ہی در تو موڑنا، کر تیرے وچ تھوڑنا خالی ہی در تو موڑنا، در تے آئے سوالیاں نو خالی نہ پرتا دے تو، ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو، نیک اولاد عطا دے تو، کر کے اپنیاں رحمتاں بھوٹا کرم دالا دے تو، نیک اولاد عطا دے تو۔ اللہ جنہ کول اولاد نہیں انہاں نوں نیک اور صالح اولاد عطا فرما۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، میرے پیغمبر علیہ السلام بھی حسنین کریمین دے نال پیار کرتے نے۔ جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ بھی حسنین کریمین دے نال محبت کرتے نے، حسنین کریمین دے نال پیار کرتے نے۔ دلیل کی ہے میرے پیغمبر علیہ السلام اس دنیا تو رخصت ہو جاندے نے، میرے پیغمبر دی وفات تو بعد حضرت بلال اپنا سامان اٹھا کے مدینہ چھوڑ رہے نے۔ صحابہ کرام فرماتے نے بلال مدینہ چھٹ کے نہ جانا، بلال مدینہ چھوڑ کے نہ جایا جے، بلال مدینہ چھٹ کے نہ جایا جے۔ حضرت بلال فرماتے نے او میرے بیلیوں میں مدینے اندر رہ کر کے کی کرنا وے، جتے بس سہادا چہرہ نظر نہیں آندا، بلیل دیاں زلفاں نظر نہیں آندیاں، علم نشرہ دا سینہ نظر نہیں آندا، میں اس مدینے اندر نہیں رہنا۔ حضرت بلال نے اپنا سامان اٹھایا وے، سامان اٹھا کے مدینہ چھوڑ کے جا رہے نے۔ رستے دے اندر جناب صدیق نے اپنے بازو پھیلا لینے۔ حضرت صدیق فرماتے نے بلال میں تینوں نہیں جان دینا، بلال میں تینوں نہیں جان دیواں گا۔ حضرت بلال فرماتے نے صدیق جی تسی میرے پیسے پرے نے، اگر میں تھوڑا غلام میں نہیں جاواں گا، اگر تسی مینوں آزاد کر دیتا وے میرے راستے تو سائیڈ تے ہو جاؤ، میرے راستے تو سائیڈ تے ہو جاؤ۔ حضرت صدیق سائیڈ تے ہو جاندے نے۔ جناب بلال مدینہ چھوڑ کے جا رہے نے، کافی دیر جناب صدیق حضرت بلال دی کٹ دیکھ کے روندے رہ جاندے نے۔ میرے پیغمبر علیہ السلام دا یار روندا رہ جاندا وے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ شام دے علاقے دے اندر چلے جاندے نے۔ جناب صدیق دا دور گزریا وے، جناب عمر فاروق دا دور آیا وے۔ میرے پیغمبر علیہ السلام دا یار حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی دے نال گلاں کر رہے نے، انج کر کے
کے میں اپنے پیغمبر نو پانی پلایا کردا، انج کر کے سواری تے بٹھایا کردا، انج کر کے وضو کروایا کردا۔ میرے پیغمبر علیہ السلام دیاں گلاں کرتے کرتے جناب بلال نو نیند آ جاندی ہے۔ خواب دے اندر میرے آقا دا دیدار ہویا وے۔ حضرت بلال فرماندے نے سونیا تھوڑا کی حال ہے؟ آقا فرماندے نے میرے پیغمبر علیہ السلام خواب دے اندر آئے نے، جناب بلال فرماندے نے سونیا تھوڑی طبیعت دا کی حال ہے؟ آقا فرماندے نے بلال کدی میرے شہر تے آویں آ، او بلال کدی میرے شہر مدینے تے آویں آ، او بلال میرے صحابہ تیرے واسطے اداس نے، مدینے دیاں گلیاں تیرے واسطے اداس نے، او بلال کدی میرے شہر چکر تے لاویں آ۔ حضرت بلال نو میرے پیغمبر دا پیغام ملیا وے۔ حضرت بلال دی اکھ کھل جاندی ہے، ساری رات روندے رہ جاندے نے۔ صبح دن چڑھیا اپنی بیوی نو آکھیا نہیں اللہ والی میری سواری تیار کر دے، میرے کپڑے تیار کر دے۔ آکھیا بلال کتھے جا رہے ہیں وے؟ آکھیا میں مدینے جا رہا ہاں۔ فرمایا تو تے قسم کھا چکے ہاں سی تو کدی مدینے نہیں جاویں گا، تو قسمہ اٹھا چکے ہاں سی۔ حضرت بلال فرماندے نے نہیں اللہ والی میں خود نہیں جا رہا، مینوں کائنات دا پیغمبر بلا رہا وے، مینوں خاتم النبیین بلا رہے نے، مینوں مدنی سرکار بلا رہے نے۔ رات پیغمبر خواب دے اندر آئے نے، آقا فرماندے نے او بلال کدی میرے شہر تے آویں آ، او بلال کدی میرے شہر چکر تے لاویں آ۔ میرے پیغمبر علیہ السلام دا پیغام ملیا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ سواری تے بیٹھے نے، 4 دن 5 راتاں دا سفر اختیار کیتے، میدان احد دے اندر پہنچ جاندے نے۔ میدان احد دے اندر صحابہ کرام دیاں قبراں تے نظراں پیندیاں نے، قبراں دیکھ کر کے جناب بلال روئی جا رہے نے، سالوں کے تار روئی جا رہے نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کدی حضرت حمزہ دی قبر دیکھ کے روئی جا رہے نے، روندیاں روندیاں اس مقام تے پہنچے نے جتے میرے پیغمبر دا پیرا دیتا کردے سن۔ اتے پہنچ کر کے آواز لگاندے نے سونیا بلال حاضر ہے، سونیا بلال حاضر ہے، پر تھوڑا رخ انور نظر نہیں آندا۔ سونیا بلال آ گیا وے پر تھوڑا چہرہ نظر نہیں آندا۔ حضرت بلال کافی دیر میدان احد دے اندر گزارن تو بعد مدینے دا راستہ اختیار کردے نے۔ مدینے تو بعد کچھ بچے گھیر رہے نے، انہاں بچیاں دے اندر حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے بچے نے، بچیاں دے نال کھیل رہے نے۔ جناب عبداللہ دیاں نظراں پہ جاندیاں نے، میرے پیغمبر علیہ السلام دے صحابی بلال تے نظراں پیندیاں نے۔ حضرت عبداللہ جگہ آواز آندے نے او سنگیو دیکھو تے صحیح کون آ رہا وے، دیکھو تے صحیح مدینے دی طرف کون آ رہا وے۔ ساریاں نے یک آواز آکھیا نبی دا معزن نبی دا بانگا بلال آ رہا وے۔ بچیاں نے مدینے دے اندر دوڑنا شروع کر دیتے، دوڑ دیاں مدینے دے اندر چلے جاندے نے۔ فرماندے نے مدینے والیوں مبارک ہووے، نبی دا معزن بلال آیا وے، نبی دا بانگا بلال آیا وے۔ حضرت بلال مدینے دے اندر آئے نے، صحابہ کرام حضرت بلال نو مل دے نے، صحابہ حضرت بلال دے نال مل رہے نے، نالے بلال روئی جا رہے نے، نالے فرمائی جا رہے نے اے او جگہ جتھے نبی پاک نو میں وضو کروایا کردا سا، اے او جگہ وے جتھے میں نبی پاک دا انتظار کیتا کردا سا، اے او جگہ وے جتھے میں پیغمبر علیہ السلام نو سواری تے بٹھایا کردا۔ جناب بلال چل دیاں مسجد نبوی دے اندر پہنچ جاندے نے، میرے پیغمبر دے منبر دی طرف دیکھ دے نے تے ساروں کے تار روئی جاندے نے۔ فرماندے نے سونیا بلال حاضر ہے، سونیا بلال آ گیا وے، تھوڑا پیغام ملیا وے۔ بلال نے ایک دن بھی اپنے گھر دے اندر نہیں گزاریا، بلال نے ایک رات بھی اپنے گھر دے اندر نہیں گزاری۔ سونیا تھوڑا رخ انور نظر نہیں آ رہا پر بلال آ گیا وے۔ صحابہ کرام بھی روئی جا رہے نے، اتنی دیر دے اندر نماز دا وقت ہو جاندے، اذان دا وقت ہویا۔ کسی نے بانگے نو آکھیا اذان کہہ دے، کہنے لگا میں بلال دے ہوندیاں کس طرح اذان آکھا، میں نبی دے معزن دے ہوندیاں کس طرح اذان آکھا، میں کون ہوندا بلال دے ہوندیاں اذان کہن والا۔ صحابہ فرماندے نے بلال اج نبی دے دور دی اذان سنا دے، اج نبی دے دور دی اذان سنا دے۔ حضرت بلال فرماندے نے او میرے سنگیوں مینوں مجبور نہ کریا جے، میں اذان نہیں کہنی، میں اذان نہیں سنانی، مینوں مجبور نہ کرنا، مینوں مجبور نہ کرنا۔ کوئی چلدیاں جناب حسنین کریمین دے کول گیا،
جناب حسن آئے نے، جناب حسین آئے نے، حضرت بلال دے گلے لگ جاندے نے، زاروں کے دار روئی جاندے نے۔ حضرت بلال فرماندے نے اور نبی پاک دیو نواسیو تھوڑے کی حال لے؟ حضرت حسن فرماندے نے، جناب حسین فرماندے نے چاچا بلال حال کی پوچھنے، پہلے نانے پاک اس دنیا تو رخصت ہو گئے، بلال تم بھی چھڑ کے ٹر گیا، 6 مہینے تو بعد امی جان سیدہ فاطمہ بھی فوت ہو گئیاں، بلال اج میری ماں فاطمہ زندہ ہوندی تینو آرڈر کر دیاں تو آسان کہہ دیندا، تینو آرڈر کر دیاں تے تو نہ کردا، تینو آرڈر کر دیاں تو جواب نہ دیندا۔ حضرت بلال فرماندے نے اور نبی پاک دیو نواسیو حکم کرو میں تے تھوڑے غلاماں دا غلام، میں تھوڑے خادماں دا خادم، میں تھوڑے نوکراں دا نوکر، تسی حکم کرو میں کتے کھڑے ہو کے اذان آکھاں۔ حضرت حسنین کریمین فرماندے نے چاچو بلال اوتے کھڑے ہو کے اذان آکھو جتے نبی پاک دے دور اندر کیا کر دے سو، اس چبوترے تے کھڑے ہو کے اذان آکھو۔ جناب بلال اس چبوترے تے چڑھ جاندے نے، حضرت بلال اس چبوترے تے کھڑے ہو جاندے نے، حضرت بلال پڑھ دے نے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ دا لفظ آئے، جناب بلال ٹھٹا مار کے رونا شروع کر دیندے نے، حضرت بلال ساروں کے تار رونا شروع کر دیندے نے۔ لوگوں بلال کیوں رو رہے آوے؟ پہلے بلال مدینے اندر اذان کیا کرتا سی، جتوں کیا کرتا سی اشہد ان محمد رسول اللہ، میرے نبی دا چہرہ دکھیا کرتا سی، میرے پیغمبر دا منہ دکھیا کرتا سی، آقا دیاں زلفاں دکھیا کردیاں سی۔ اج بلال کہہ رہے آوے اشہد ان محمد رسول اللہ، پر پیغمبر علیہ السلام دا دیدار نہیں ہو رہا۔ جناب بلال نے بڑی مشکل دنال اذان مکمل کی تھی، اذان تو بعد حضرت حسنین کریمین دے کول آندے نے نبی پاک دیو نواسیو اگر کوئی غلطی ہو گئی ہووے، اگر کوئی خطا ہو گئی ہووے منو معاف کر دینا، منو معاف کر دینا۔ حضرت بلال حسنین کریمین دی ول ویکھی جا رہے نے، حضرت بلال حسنین کریم ول دیکھی جا رہے نے۔ ایک پوچھن والا پوچھدا وے او بلال حسنین کریم دی طرف کی ویکھ دے ہو؟ حضرت بلال فرماندے نے میرے پیغمبر فرماندے نے حسن دا چہرہ میرے ورگائے، حسین دا باقی تڑ میرے ورگائے، انہاں دوناں نو ملائے صورت مصطفیٰ نظر آندی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا حسنین کریمین جنت دے شہزادیاں دے شہزادے نے، جنت دے نوجواناں دے شہزادے نے، حسنین کریمین جنت دے نوجواناں دے شہزادے نے۔ لوگوں حسنین کریمین دے نال بلال بھی محبت کردے نے، جناب ابو بکر بھی حسنین کریمین دے نال محبت کرنے والے۔ حضرت ابو بکر میرے پیغمبر علیہ السلام دا یار ابو بکر ہے۔ کون ابو بکر ہے؟ عصر دی نماز دا ٹائم ہویا وے، جناب ابو بکر نے نماز مکمل کی تھی ہے، حضرت علی نے نماز پڑھی ہے۔ حضرت علی جناب ابو بکر دے نال مسجد تو باہر آندے نے، بچیاں دے اندر جناب حسن بچیاں دے اندر کھیل رہے نے، جناب ابو بکر نے جناب حسن نو پکڑے اپنے کندیاں تے اٹھا لے آوے، میں صدقے جاواں قربان جاواں۔ ایک سمے جناب ابو بکر نے میرے پیغمبر نو اٹھائے، اج میرے پیغمبر نے سلام دے نواسے نو اٹھائے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دے نواسے نو اپنے کندیاں تے اٹھاندے نے، جناب علی نو فرماندے نے علی حسن تے تیرے ورگا نہیں ہے، حسن دا چہرہ تے تیرے ورگا نہیں ہے، حسن دے ہاتھ تے تیرے ورگے نہیں ہے۔ حضرت علی فرماندے نے جی بلال جی ابو بکر کندے ورگے نے تسی دس دے ہو؟ حضرت ابو بکر فرماندے نے حسن دا چہرہ تے مینوں نبی پاک دے چہرے ورگا لگ دے، حسن دیاں بلیاں تے نبی پاک دیاں بلیاں ورگیاں نے، حسن دے ہاتھ تے نبی پاک دے ہتھاں ورگے نے۔ اور لوگوں ابو بکر کیویں اہل بیت دے نال بے انصافیاں کر سکدے جڑا حسن نو کندیاں تے اٹھان والا؟ اج اگر حضرت ابو بکر تے زبان درازیاں کرے خدا دی قسم سے ڈوب کے کیوں نہ مر جائیے۔ جناب ابو بکر دے متعلق میرے پیغمبر دے یار دے متعلق گستاخیاں کس
طرح برداشت کریے. خدا دی قسم ہے جڑا صدیق دی گستاخی کرے گا اہل حدیث دے نوجوان او دی گردن اڑا دیں گے. جڑا صدیق دے متعلق بدگمانی کرے گا اہل حدیث دے نوجوان او دا سر تن تو جدا کر دیں گے. اللہ دی قسم نوجوانو صدیق صدیق سچا ہے. میرے پیغمبر دا حبدار صدیق ہے. صحابہ دے اندروں اول صدیق ہے. اب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کس طرح میرے پیغمبر علیہ السلام دی بیٹی دا بھاگ رکھ سکتے نے. او صدیق ہر چھے نبی تے قربان کرنے والا میرے پیغمبر تے یار تے الزام لگا دیا ہویا. او خبیثو تونوں شرم نہیں آندی جناب صدیق تے متعلق زبان درازی کر دے ہو. خدا دی قسم ہے میں نوجوانوں میرا عقیدہ ہے جڑا صدیق نو نہیں مندا او مسلمان کوئی نہیں. جڑا عمر نو نہیں مندا او مسلمان کوئی نہیں. جڑا عثمان نو نہیں مندا او مسلمان کوئی نہیں. جڑا علی نو نہیں مندا او مسلمان کوئی نہیں. جڑا امیر معاویہ نو نہیں مندا او بولو بھی مسلمان ہے. او بولو یار خاموش بیٹھے ہو نبی دے صحابہ دی گل ہو رہی ہے. اگر ہن نہیں بولو گے کل نو رب نو کی جواب دے وہ گے. خدا دی قسم ہے صدیق سچا ہے. میرے نبی دا یار صدیق ہے. اگر صدیق دے متعلق زبان درازی کی دی جائے گی او دی زبان گدی دے اندروں نکال لی جائے گی. او بولو صدیق دے دشمناتے او بولو صدیق دے دشمناتے. اور جڑا لعنت بھیجنا چاہتا ہے بولو شرماندے کیوں یار. او کنجر نہیں شرماندے تسی کیوں شرماندے ہو. صدیق دے دشمناتے جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دے ہاتھ سب تو پہلے بیعت کرنے والا صدیق ہے. اور لوگوں اگر صدیق دے متعلق زبان درازی ہوئے گی خدا دی قسم ہے دی گردن اڑا دیتی جائے گی. وہ بولو صدیق دے دشمناں دے میرے نال بولنے جیدہ جیدہ ایمان ہے. صدیق تیرے دشمناں تے بے شمار لانتا بے شمار بار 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 نہیں بولے خدا دی قسم ہے. وہ یار صدیق تے نام تے بولو نا. صدیق تیرے دشمناں تے بے شمار لانتا بے شمار بار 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 بار. آخر دعوایا الحمدللہ رب العالمین.